آج اگر سپ آ جائے وٹھوا آ جائے کوئی موزی چیز آ جائے ڈنڈا بھی مل جاندے ساتھ مارن والے ساتھی بھی مل جاندے نے چھڈان واسطے کئی چیزاں میسر آ جاندیاں نے یہ اس گل دی بات ہو رہی ہے جا ویکھ قبر دی وادی نو یہ اس گل دی بات ہو رہی ہے جدوں سپ تے وٹھوے آن تے تیرے کولوں مارن واسطے ڈنڈا نہیں ہوئے گا بچن واسطے ڈنڈا نہیں ہوئے گا جا ویکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو اے اس گل دی بات ہو رہی ہے اج تیرے گھر دے اندر ہر قسم دی تزئین و آرائش موجود ہے آبادیاں موجود نے لیکن اس بربادی شہر خاموشاں دی بات ہو رہی ہے ویران بستی دی بات ہو رہی ہے وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ مِنْهَا خَلَقْنَاكُمْ وَفِيهَا نُعِيدُكُمْ وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى جا ویکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو جا ویکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو آبادیاں دی بربادی نو چھڈ دنیا دے غم شادی نو پڑھ لا الہ الا اللہ پڑھ لا الہ الا اللہ رکھ یاد قبر دیاں گندانوں اے رکھ یاد قبر دیاں گندانوں نہ بھول تو کفن دیاں بندانوں رکھ یاد قبر دیاں گندانوں نہ بھول تو کفن دیاں بندانوں چھڈ جانے زند پھر زندانوں پڑھ لا الہ الا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ اس کل دی بات کر رہا ہاں جدوں ہر کسے نو چھڈ کے کلا ہو جائے گا اس کل دی بات کر رہا ہاں اے موت کسے نو نہ چھوڑ دیجئے چن چن کے کلیاں توڑ دیجئے اے موت اے نہیں ویندی غریب کون ہے اے نہیں ویندی امیر کون ہے اے نہیں ویندی ایدیاں فلاں بندے نو بڑیاں ضرورتاں اے نہیں ویندی ایدیاں فلاں علاقے نو بڑیاں ضرورتاں اے نہیں ویندی اے دے چھوٹے چھوٹے معصوم بچیاں نو اس بابے دیاں بڑیاں ضرورتاں اے موت نہیں ویندی اس بڈھے باپ نو اس نوجوان بیٹے دیاں بڑیاں ضرورتاں حضرات دی وقار اے موت کسے نو نہ چھوڑ دیجئے چن چن کے کلیاں توڑ دیجئے چن چن کے کلیاں توڑ دیجئے جوانا دیاں تونا مروڑ دیجئے پڑھو لا الہ الا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قدمت لغد ہر بندہ اپنے گریبان دے اندر جھانکے ہر بندہ یہ سوچے آخر ایک دن موت نے آنا ہے میں قبر دے اندر چلے جانا ہے میرا کی بنے گا میرے نال کی حال ہوئے گا حضرات دی وقار اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی نہ اترایا کر اپنی نمازاں تے نہ فخر تے غرور کریا کر اپنے صدقہ و خیرات تے ذرا غور تے توجہ کریا جے اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نماز
پڑھا رہے نے نماز پڑھا دیا اللہ پاک دے قرآن دی آیت آئی ہے ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ عمر نڈر تے بے باک تے جرنیل تے بہادر انسان نماز دے اندر آواز کمبن لگ پئی ہے آواز دے اندر تھڑ تھڑاہٹ آ گئی ہے اے بار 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 آیت پڑھ رہے نے ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع حضرت عمر دی آواز کمی ہے دال جسم بھی کپ کپی تاری ہو گئی ہے جسم بھی کمبن لگ پیا حضرت عمر زمین پہ گر گئے نے نماز مکمل ہوئی ہے لوگ حضرت عمر نو اٹھایا حضرت عمر نو گھر لے گئے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بے ہوشی دی حالت دے اندر کچھ دیر دے بعد ہوش آیا عمر نو غور کریا جے لوگو توجہ کریا جے لوگو جڑے ویلے ہوش آیا عمر نو دوستو عزیز و اقارب انج پوچھن واسطے گئے نے عمر کی حال ہے تہاڈا عمر کیویں حال ہے تہاڈا سیدنا عمر کہندے نے جڑی ویلے میں آیت پڑھی ہے ان عذاب ربک لواقع اللہ پاک دا عذاب حق تے سچ ہے اللہ پاک دا عذاب آن والا ہے قبر دیاں سختیاں آن والیاں نے قبر دیاں ہولناکیاں آن والیاں نے سیدنا عمر کہندے نے میرے دل دے اندر اے سوچ آئی ہے عمر انج لگ گئے اللہ تینوں دھمکی دے رہے ہیں عمر انج لگ گئے اللہ تینوں آگاہ کر رہے ہیں عمر انج لگ گئے اے آیت نازل ہی تیرے واسطے ہوئی ہے اس وجہ تو میں اپنی نیکیاں جدوں یاد کیتیاں نے قبر دا سفر یاد کیتا ہے میری نیکیاں بڑیاں تھوڑیاں نے قبر دا سفر بڑا لمبا ہے اس وجہ تو میرے جسم وچ کپ کپی تاری ہو گئی ہے اس وجہ تو بے ہوش ہو کے زمین تے گر گیا اے لوگوں کون مارے جے دے بارے نبی پاک نے فرمایا اگر میرے بعد کوئی نبی آنا ہوگا اللہ عمر نو نبی بنا کے بھیجدا اے کون مارے نبی پاک نے فرمایا میرے صحابہ سب تو پہلے اللہ دی جنت وچ میں جاواں گا میرے نال ابو بکر جائے گا میرے نال عمر جائے گا اے کون مارے جے دے بارے نبی پاک نے فرمایا حوض کوثر تے آواں گا میرے سجے ابو بکر ہوئے گا میرے کھبے میرا عمر ہوئے گا اے کون مارے لوگو جنہوں اللہ دے پیغمبر نے دنیا تے جنت دی بشارہ سنائی اے کون عمر جیسا بہادر تے نڈر تے بے باک انسان ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت بھی وقار جنہ آج بھی اللہ دی جنت چرام کر رہے ہیں اتنا بڑا شان اتنا بڑا مقام